السلام علیکم پیارے دوستو، اج وت اک تہاڈے واسطے نویں نظم لے کے حاضر۔ امید کرساں کہ تساں ساریاں بھراواں نوں پسند آسی۔ کہ شب ہجر ہائی، زخمی جگر ہائی، ہوا دے شکاٹ اچ، سیاہ کالی رات اچ۔ قدم لڑکھڑاون تے تھڈے وی آون، رستے دی سُر نہیں، فقط اتنا یاد اے۔ صحرا دے وچالے خاموشی آباد اے، اجڑی ہوئی بار اچ سنی ہک صدا ہائی۔ مسافر اکلا تے روندا ودا ہائی۔ اوہدے وین سن کے رنے نین میرے، ٹریوم اگیرے ذرا ہو کے نیڑے۔ میں پچھیا راہگیرا، راہ بھل گیا ایں، بندہ چون دسدا ایں، کیویں رل گیا ایں۔ ہتھ رکھ کے دل تے کیتوس اشارہ، آیوس ہلارا تے رنا دوبارہ۔ آکھے ایہو دل ہے جیہڑا نت روویندا ہے، سپاں دے سر تے وی راتی ٹریندا ہے۔ میں چا وت پچھیا، کملا احساس ہئی، ایویں کھڑیا وتنا ایں یا کہیں دی تلاش ہئی؟ میریاں سن کے گلاں ذرا ہوش آیوس تے کھیسے چوں کڈھ کے چا فوٹو وکھایوس۔ میں فوٹو نوں تکیا، یقین کوئی نہ آوے، پیراں دے تھلے زمین کوئی نہ آوے۔ میں رو رو کے آکھاں، ایہا مینڈی جان اے، او پٹ پٹ کے آکھے، اے مینڈی پہچان اے۔ میں آکھیا، او کڑما، میں ایہدا ڈھڈھو آں، اس آکھیا، میں وی ادھر ہی جاؤ آں۔ دوواں دا قاسم مندڑا نصیب آ، یار میتھوں وی ودھ کے دیوانہ رقیب آ۔